بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لے بھئی، پراٹھا تیار ہو گیا اور ہویا بالکل سیم تیرے منہ ورگا۔ اچھا، بالکل سیم۔ سیم ہے، چوکس بلے والا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع، کیونکہ نا گھر دا جیہڑا نا تھوڑا بہت سامان جیہڑا وا راشن، اوہ ختم ہویا کہ تے کافی دن ہی ہو گیا ختم ہویا۔ تے جتھے اسی کم کردے اوتھوں نا 2 دن دی نا ایڈوانس ہی پیسے لے لئے اسی۔ تے ہن اسی چلے آں جٹن دے سٹور تے سودا لین واسطے۔ نالے نا جٹن دے سٹور تے نا شاید دوسرا شاپر وغیرہ نہیں دیندے، بس اوداں ہی سودا ہتھ چ پھڑا دیندے۔ اس واسطے نا اس کپڑے چ بنھ کے لے کے آواں گے، دوپٹہ نال لے کے چلے۔ دو پیکٹ گھے دے لئے آ، اک ماچس، برتن دھونے والا فوم، تے بس آہ دو صابن۔ اینے دے وچ سارے پیسے لگ گئے۔ 5-6 دن ہو گئے نا، ساڈے نا گھے ہے نہیں سی، اس واسطے نا سبزی جیہڑی ہے نا خراب ہوندی پئی ہے۔ تے اج گھے لیاندا، میں کہیا جیہڑی چیز صحیح ہے نا، اوہ تے پکا کے نا پکا لیندی آں۔ کچھ مٹر آ، کچھ آہ شملہ جیہی پئی۔ آہ دیکھو، اک ٹماٹر جیہڑا نا، آہ دیکھو، الی لگی وی، خراب ہو گیا چھوٹا۔ آہ دو رہ گئے۔ میں کہیا چلو ایہہ چیز خراب ہون توں پہلے پہلے نا جیہڑی پکا لیندی۔ ادرک، لہسن تے پیاز جیہڑے نا ختم ہو گئے آ، تے ہن نا بازار جانے، جا کے مصالحہ ساڈا جنا وی ہے نا سارا لے کے آنے۔ لو جی، سبزی دی دکان تے میں ہن پہنچ گیا واں۔ ہاں جی، بند گوبھی پئی ہے، بند گوبھی ہے، ٹماٹر، لیموں، لہسن، ادرک، پیاز، مرچاں، یعنی کہ معاملات جیہڑے نے اوہ سارے سدھے رکھے ہے۔ تے ایہہ دوپہر نوں جیہڑا ہے نا معاملات خراب ہو جانے، یعنی کہ ہر چیز ادھر ادھر ہو جانی۔ گوبھی لے لئی ہے، دھنیا، مرچاں تے پیاز تے آلو۔ ایہہ بھائی قیصر کول لینا سی۔ بیگم جی ہن لاہ لو سرکار، ہن اوہ تے کھڑی ہر شے۔ ہسدی انج ہے جیویں پہلی واری ہسنا ہوندا۔ بیگم ہن ہر شے لاہ رہی ہے۔ آہ میں بھوکاں وی لے آیا، گوبھی وی، ہیں، ددھ آ تے پیاز، لہسن، ادرک۔ ٹھیک ہے، ایہہ آلو والے پراٹھیاں دے وچ بڑا مزہ کران گے، ہیں۔ زبردست ہو گیا۔ ہاں، چھیتی کر لا، چھیتی کر لا۔ ایہی سمجھ لا توں ٹرین تے چڑھنا، ٹرین چلن والی ہے۔ ہن میں ادھروں آواز، ٹرین بولن لگی، پوں، آ لے گئی۔ اچھا، کی کہندی؟ ٹوں ٹوں کہندی۔ تینوں آپ نوں نہیں پتا تے ایویں بولی جانی۔ اج کپڑے ساڈے پین، اج دوجا تیجا دن ہے، ایہہ اجے تک سکے نہیں ہیگے۔ دیکھو جی، بیگم صاحب ہن سبزیاں نوں غسل دیوا رہیاں۔ آلوآں ادھیاں نوں غسل دے لیا نے، ہن فیر بھوکاں نوں غسل دے گی، گوبھی نوں غسل دے گی، سارے معاملات سدھے کری گئے۔ یہ جو معاملات ہیں نا، یہ معاملات بہت کٹھن ہیں، خراب ہیں۔ تہاڈا تے ڈائیلاگ بن گیا۔ کیہڑا؟ ہاں، I like it. I like it, but I don't like it. یہ معاملات سیدھے ہونے چاہیے، ہیں؟ آلو جیہڑے آ میں دھو لئے آ تے پانی وی پا لیا پتیلے دے وچ۔ ہن میں ایہنوں بوائل کرن واسطے اوہ چولہے تے رکھدی آں۔ سب توں پہلے میں اگ بالدی آں۔ کدے دھپ نکل آندی ہے، کدے چھاں ہو جاندی ہے، بدل جیہا ہی آ۔ لو جی، اگ بل گئی۔ او ہولی بول، اگ بجھ جانی آ۔ اچھا۔ ہاں، اچا بولے اگ بجھ جاندی ہے، پتا نہیں تینوں؟ ہن بول۔ ہن صحیح؟ ہاں۔ الحمدللہ، آلو جیہڑے آ بوائل ہو گئے آ۔ باقی مصالحہ جیہڑا اوہ تیار کر لیں۔ آ جی ہرا لہسن، ہن لہسن دی واری آ گئی تے گاجراں جیہڑیاں کدوکش کر لئیاں۔ اگے اسیں آلو والے پراٹھے اکلے بنائے سی نا، ہن اسیں آلو تے گاجر مکس کر کے بنانے آ۔ چل تھوڑے جیہے رہ گئے آ، ایہہ وی چلے جان گے تے سامان جیہڑا اے صاف ہو جاؤ بالکل۔ امی نال بہہ کے اوتھے دھپ سیک رہے، نال گاجر کھا رہے نیں۔ ہریاں مرچاں تے لہسن جیہڑا نا کٹ لیا وا، باقی جیہڑے اوہدی اپر والی ہری ہری ڈاہنیاں نا، اوہ ہن میں کٹن لگی آں۔ صحیح طرح چھلا لائیو، ایہہ نہ ہووے تسیں چھلا وچ چھڈ دیو، اچھا؟ چھلاں رہ گئیاں تے توں کھا لئیں، چھلاں والا توں کھا لئیں، دوجا میں کھا لواں۔ اچھا جی۔ ہاں۔ کی پتا چھلاں والا فیر تہاڈے کول آ جاوے۔ ایویں آ جاؤ، میں دیکھ دیکھ کے کھاؤں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگ میں دوجی دفعہ بال لئی اے، پر تیرا اجے تک مصالحہ نہیں تیار ہویا۔ امبا، مینوں لگدا کہ میں کوئی 6 مہینے دا روزہ رکھیا ہویا۔ ہو گیا، دیکھو سامنے تیار ہو گیا بس۔ تیار اس، ایہہ تاں توں 20 واری مینوں کہیا، آہ دیکھو تیار ہو گیا، آہ دیکھو تیار ہو گیا۔ کیڑی دی ٹور اے تیری؟ تھوڑا ہوائی جہاز بن، جنگی جہاز طرح کم کیتا کر، جنگی جہاز طرح۔ میں آلوآں نوں کٹدی آں تے آلو ڈنڈے نوں پھڑ لیندے آ۔ تے پھڑ لیندے تے توں واہ وی، ہن تیرے کول آلوآں نال لڑائی نہیں ہو رہی۔ دیکھو، آہ دیکھو نا۔ لو جی، الحمدللہ ہن پراٹھا تیار ہون لگا۔ کیہدے کیہدے منہ چ پانی آیا آلو والے پراٹھے دیکھ کے؟ پہلے تاں میرے منہ چ پانی آیا، ایہہ نہیں رک رہیا۔ پراٹھا آئے گا، منہ نوں لگے گا پراٹھا، تاں فیر پانی رکے گا نا۔ اچھا جی۔ ہن چلھا مار لیندی ہن۔ ہن مصالحہ مرچاں مرچاں کھا کے منہ سڑن لگ جائے میرا۔ بیگم صاحب، تھوڑی سپیڈ پھڑ لو، اگ بل گئی، فیر پھونکے توں ہی مارنے، میں نہیں تینوں مار کے دینے۔ اچھا۔ فیر اکھاں چوں پانی وی چلائیں تے پھونکے وی ماریں۔ تے ہور کی اے؟ اگ دیکھ لو، تیجی دفعہ بلدی پئی اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اک سائیڈ پرتی گئی اے، سوہنا بن گیا اے۔ خوشبو آ رہی۔ تیرے منہ ورگا بن گیا اے۔ خوشبو تاں بہت آ رہی اے۔ الحمدللہ، ساڈا پراٹھا تیار ہو گیا۔ لے بھئی، پراٹھا تیار ہو گیا اور ہویا بالکل سیم تیرے منہ ورگا۔ اچھا، بالکل سیم۔ سیم اے، چوکس بلے والا۔ معاملات سدھے ہو گئے۔ آلو تے گاجر دا پراٹھا جیہڑا میں پہلی واری بنایا وا۔ آہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو، دسو کہ مزیدار بنیا کہ نہیں؟ پتلا پراٹھا، اوپر علیحدہ، نیچے علیحدہ، اندر اینا مصالحہ بھر کے بنایا۔ آلو تے گاجر دا پراٹھا انتہائی مزیدار۔ آہ دیکھو۔ امی نے تے عمران نے نا، جداں ہی میں بنائی گئی آں، نال نال لاہ کے دتی گئی آں، کھاندے گئے آ۔ ہن اینڈ تے آ گئی اے میری واری۔ ہن میری چاہ جیہڑی اے ٹھنڈی ہو گئی میری واری۔ ہن میں چاہ گرم کر کے اس توں بعد فیر میں وی دوپہر دا کھانا کھاؤں گی۔ دوپہر کی وی شام ہی ہو گئی پکاندے پکاندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امید کردی میرے بھین بھراواں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے گا، تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اور سانوں کمنٹ کر کے ضرور دسیو کہ ساڈا اج دا تہانوں جیہڑا ولاگ آ، ریسپی اسی تہاڈے نال شیئر کیتی اے، تہانوں کداں دی لگی اے، تسی کمنٹ کر کے سانوں ضرور دسنا۔ اللہ حافظ۔